پہاڑی زبان میں اپڈیٹ سنیے۔ مقبوضہ جموں کشمیر وچ آج یوم عاشورہ دی مناسبت تھی۔ جلوس کو روکنے دے واسطے قابض بھارتی انتظامیہ سن سخت پابندیاں لا رکھیاں ہیں۔ اے دن نواسہ رسول سیدنا امام حسین اور انہاں دے 72 جانساراں دی یاد وچ پوری دنیا وچ منایا جاندا ہے، جدھر آج ہی دے دیہاڑے 1450 سال پہلا میدان کربلا وچ حق اور باطل دا مارکا لڑیا گیا، جس وچ مٹھی پار حق پرست اپنی جاناں قربان کر کے ہمیشہ دے واسطے باطل دے اتے غالب آ گئے۔ مقبوضہ جموں کشمیر وچ ہر سال یوم عاشورہ دے موقع دے اتے جلوساں دی روایت رہی ہے، مگر قابض انتظامیہ سن سرینگر دے لال چوک، عالمگیر بازار، زرڈی بل، لال بازار، شہید گنج، حول اور دوئے علاقیاں وچ پہلے دی طرح اس سال بھی روایتی جلوس کڈن دے اتے پابندی لا رکھی ہوئی ہے۔ شہر سرینگر دے 8 پولیس تھانے دی حدود وچ پابندیاں لا رکھیاں ہوئی ہیں۔ سول لائنز دے 3 پولیس تھانیاں دی حدود وچ بھی دفعہ 144 نافذ ہے۔ کرن نگر، جہانگیر چوک، اقبال پارک اور بڑشاہ چوک سمیت کئی علاقیاں دے اتے خاردار تاراں لا کے اس کے علاوہ بختر بند گاڑیاں کھڑی کر کے سڑکوں کو بند کر کے دا ہے۔ قابض انتظامیہ سن 1989 وچ بڑے جلوساں دے اتے پابندی لا رکھی اسی کیونکہ اے آزادی دے حق وچ مظاہرے وچ تبدیل ہو سکتے ہیں۔ بھارتی ظلم دے خلاف کشمیری عوام دی جدوجہد کربلا دی جنگ دی توسیع ہے۔ کشمیری آزادی دی راہ دے وچ عظیم اور لازوال قربانیاں دے کے کربلا دے جذبے کو زندہ رکھ رہے ہیں۔ مقبوضہ جموں کشمیر وچ مودی دی پالیسیاں کو چیلنج کرنے والے کشمیری سیدنا امام حسین دے حقیقی پیروکار ہیں، جد کہ بھارتی نقشے وچ رنگ پرنے والے لوگ یزید دے سنگی ہیں۔ شہداء کربلا کشمیری عوام کو بھارتی قبضے دے خلاف مزاحمت جاری رکھنے وچ طاقت دیندا رہے سی۔ کشمیری عوام بھارتی ظلم و ستم دے خلاف ڈٹ کے کربلا دی یاد تازہ کر رہے ہیں۔ کشمیری عوام دے واسطے کربلا اور سیدنا امام حسین دا پیغام ہے کہ بھارتی ظلم دے خلاف ثابت قدم رہنا ہے۔ کشمیری عوام سن مشکل حالات وچ آزادی دے جھنڈے کو سربلند رکھ کے حقیقی حسینی کردار ہونے دا ثبوت پیش کیتا ہے۔ بہادر کشمیری سیدنا امام حسین دے راہ دے اتے چلدیاں ہویاں بھارتی تسلط پسندانہ عزائم کو ضرور پیوندے خاک کرسن۔